بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایران جنگ دی وجہ توں پٹرول دا بحران پیدا ہویا نا، تے ایہناں نے پٹرول 550 کر دتا ڈیزل۔ حالانکہ دنیا دے وچ چین سب توں زیادہ سولر پینل بنا رہیا اے، 1 سیکنڈ دے وچ 100 سولر پینل بنا رہیا اے، اینیاں فیکٹریاں لگیاں نیں۔ اس توں علاوہ بیٹریاں چین سب توں زیادہ بنا رہیا اے۔ ایتھے یو کے دے وچ جیہڑا نا لوکاں کول الیکٹرک سائیکل نیں، بیٹریاں والے، دو دو تن تن بیٹریاں لگیاں نیں، اوہ سائیکل نیں، اوہناں نال ماحول وی گندا نہیں ہوندا تے کڑیاں، منڈے، بابے اوہ الیکٹرک سائیکل چلاندے نیں۔ چین جیہڑا ساری دنیا چ سب توں زیادہ الیکٹرک کاراں بنا رہیا اے۔ حکومت دی اگلے دن آئی سی رپورٹ کہ 95 ارب جیہڑے نیں حکومتی جیہڑیاں گڈیاں نیں اوہناں تے لگ جاندا اے۔ حکومت اپنے واسطے گڈیاں منگا لے الیکٹرک، ساڈے واسطے سائیکل منگا لے یا موٹر سائیکل الیکٹرک منگا لے۔ اوہدے نال جیہڑا لاہور، کراچی، فیصل آباد چ فوگ دا مسئلہ ہو جاندا اے، اوہ وی مک جانا اے۔ انوائرنمنٹ we ٹھیک ہو جائے گا، پٹرول دے مسئلے وی۔ اور چین تہانوں جدید طیارے دے رہیا، سٹیلتھ جیہڑے فائٹر جیٹس نیں، جیہڑے چھپے ہوئے نیں، نظر وی نہیں آؤندے ریڈار تے، اوہ دے رہیا، اسلحہ دے رہیا، سارا کجھ دے رہیا۔ اک انگریزاں دی فلم سی، اوہدے وچ نا اوہ پانی دے اتے قبضہ کر لیندے نیں لوک، ہزاراں دی تعداد چ تھلے جاندے نیں تے اوہناں تے اک اک بوند سٹدے نیں۔ اوہ ساڈی قوم دے نال ہو رہیا۔ تے علماء کرام جیہڑے نیں، اوہ جا کے عاصم منیر نال مل لین کہ یار تسیں رہوو، تسیں رہوو، ساڈی کی مجال اے کہ اسیں بول سکیے۔ لیکن جیہڑے حل موجود نیں، اوہ ہی کر لو۔ بساں الیکٹرک منگوا لو۔ چین ساڈا یار اے، وڈا بھرا اے، ساڈی اوہ دفاع چ مدد کر رہیا اے، تے تھوڑی جیہی درخواست کر کے چین کولوں بھاویں ایتھے فیکٹریاں لوا لو۔ تے کم تے آسانی نال ایہہ سارے ہو سکدے نیں، لیکن پتہ نہیں ایہہ ساڈے نال کرنا کی چاہندے نیں کہ کیہدے اگے اسیں درخواست کریے کہ بھئی ایہہ ساڈے نال اینا ظلم نہ کرو۔ اوہ جیہڑا سولر پینلاں نال 25% پاکستان سولر پینلاں تے ٹر گیا، 25% لوک۔ اج ہی میں رپورٹ سن رہیا ہاں۔ چلو بڑا شکر اے 25% بجلی پیدا ہو رہی اے، لیکن ایہناں نوں اوہ وی برداشت نہیں جیہڑا اتے بجلی مافیا بیٹھا اے۔ 25 دی بجائے ایہہ 90% کی 100% پاکستان نوں سولر تے جانا چاہیدا۔ 100%۔ بیٹریاں چین توں منگوا لو یا بنوا لو، سائیکل، موٹر سائیکل، گڈیاں، بساں، سارا کجھ الیکٹرک کرنا چاہیدا۔ پتہ نہیں ایہہ کنے کم کرنے نیں۔ حکومت عوام دی دشمن بنی اے۔ 500 دا پٹرول کوئی کیویں برداشت کر سکے گا؟